الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له في الملك والملكوت ونشهد أن سيدنا سيد ساداتنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا مريم اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللہ رب العزت کا ان گنت والی شکر ہے کہ اس ذات ذوالجلال والکبریاء نے اساں گنتی دے
خستہ شکستہ حال مسلمانان دین دی نسبت نال اپنے پاک گھر وچ جمع ہون دی توفیق عطا فرمائی۔ ایک بچی نے اللہ دی لاریب کتاب قرآن مجید فرقان حمید دی تعلیم مکمل کیتی۔ اس بچی دے والد نے اس خوشی دا اظہار اس صورت وچ کیتا۔ اور اے بڑی قسمت دی گل ہے کہ الحمدللہ مسلماناں دیاں بچیاں بھی اللہ دے قرآن دی تعلیم دے زیور نال آرستہ ہو رہا۔ ویسے جس دور تو تساں تے میں گزر رہے ہیں، اگر میں اس دور میں فحاشی عریانی بے راہ روی بے حیائی اور پراگندہ ماحول آکھاں تا اس وچ کوئی مبالغہ نہیں۔ اساڈے ذرائع ابلاغ اخبار ٹی وی رسائل جرائد الیکٹرانک میڈیا سوشل میڈیا رئی سئی کسر انہاں کڈ چھوڑی۔ اج بے حیائی دا سورج سوا نیزے تے کھلوتا، فحاشی عریانی فیشن بن گیا۔ حیا شرم یہ تقریباً ناپائید ہو گئے۔ تا اس دور میرا خیال انجے بچیاں دی دینی تعلیم دی بنسبت بچیاں دی دینی تعلیم دی زیادہ ضرورت ہے۔ اس واسطے
کہ ایک مرد پڑا ایک فرد پڑا. عورت پڑی خاندان پڑا. اس بچی نے کل ماں بننا. اور پھر اس دی گود اولاد نے پرورش پانا. اور ماں دی گود اولاد واسطے پہلا مدرسہ بھی ہے تے پہلا سکول بھی ہے. جتنی خوبصورت تربیت ماں کر سکتی اتنی اچھی تربیت اور کوئی نہیں کر سکتا. اج کل تو آدھے 32 سالانہ بچہ تھیا تو اساں سکول چ منجو. کتنے سال دا جی 3 سالانہ سکول چ منجو. اگر کوئی پرائیویٹ سکول آلہ مالک یا استاد بیٹھا تو میں بڑی معذرت نال اتنی سالاں دا بچہ گھن کے ایک تعلیم دیندے نہیں تعلیم وچیندے. علماء بیٹھے تہاڈی محفل وچ شریعت دا حکم ہے 7 سال دا بچہ ہوے تو اس نو نماز دی تلقین کرو. کتنے سالانہ جی اے اسی 3 سالانہ سکول چ منج دیندے ہاں. بچے دی صلاحیت برباد ہو ویندی. اے وقت بچے دے کھیڈن تے کدن دا وقت ہے. اس وچ اس دی صلاحیت بدی اس دا جسم نشو نما پیندا. ماما سمجھیندیاں چلو 6 گھنٹے واسطے تا مگرو لتھے تے او سمجھیندن آن دیو جی اساں تا فیس لینی. 3 سال بچے اوکے الے با تا سے اے بی سی پڑھ دی رونی. اساں 3 سال اپنا موجہ مرساں. انجان گل ہے کہ نہیں جی. اس واسطے میں عرض کر رہا ہوں عورت پڑھ گئی نا بچی پڑھ گئی نا دین سمجھو پورا خاندان پڑھ گیا. اتھے اس پرورش پاونی اولاد نے. اس مکتب اس پرورش پامنی اس سکول اس پرورش پامنی اس مدرسے اس پرورش پامنی. اور یقیناً اگر ماں اپنی اولاد دی تربیت دینی نقطہ نگاہ تے کریندی ہے دین دی نسبت نال اپنی اولاد دی تربیت کریندی بڑے ہو کے او اولاد کدیں بے دینی دا شکار نہ ہو سی. میں اس نو جڑیندا تھوڑا جہا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام تقریباً 90 سال دی عمر زاریاں کر کر کے عاجزیاں کر کر کے نیاز مندیاں کر کر کے منگ منگ کے اللہ کولو تا 90 سال دی عمر من کے اللہ اسماعیل عطا کیتا. تے سیانے بندے ایٹھے ہو
بڑھاپے دی اولاد ہوے، مت زاریاں تے نیاز مندیاں نال منگ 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 کے اللہ کولو گدی ہوے۔ کتنی محبت ہو سی اس اولاد نال والد نو، لیکن اللہ تبارک و تعالی فرمایا اس عمر حضرت اسماعیل عطا کیتے، اجے وہ بچہ اپنے باپ نال بولیا نہیں، اس باما اتائیں کر کے اپنے والد دی گردن وچ نہیں پائیاں، کوئی محبت دی گل پتر تے پیو دی نہیں ہوئی، اجے بچہ دودھ پیندا بولن دے قابل ہی نہیں۔ اللہ پاک فرمایا ابراہیم اس بچے نو تے اس دی ماں نو لے لے، ایک علاقہ ہے جس علاقے وچ کوئی دانا نہیں، پانی نہیں، گھاس نہیں، دانا نہیں، دنکا نہیں، انسان نہیں، آبادی نہیں، مکان نہیں، کوئی پرندہ نہیں، ون اس بچے تے اس دی ماں نو اتھے چھوڑ کے آ۔ اے گل میں کر چھوڑی، تساں سن چھوڑی، اس کنے چو سنی تے دو کڈ چھوڑیے۔ جتنے میرے بھائی بیٹھے ہو صاحب اولاد، تھوڑی جہی ڈھیل واسطے اپنا ذرا تصور کرو، ساڈا پتر ہوے تے شیر خار ہوے، دودھ پیندا ہوے تے حکم مل ونجے اس تے اس دی ماں نو اس جگہ تے چھوڑ کے آ جتھے اج تک کوئی آبادی نہیں، ذرا تصور کرو کہ ساڈی پوزیشن ہو سی۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نے پوچھا نہیں اللہ کیوں چھوڑا ماں، بس حکم ملیا تیاری کر کے گن گیا۔ ہن بچے تے بچی دی اماں نو اس جگہ تے پہنچا دیتا جس جگہ تے کوئی انسان آباد ہی کوئی نہیں، چوں پاسوں پہاڑ ہے، پانی دا نشان تک بھی اتھے کوئی نہیں۔ بیوی بچے نو بٹھایا، ابراہیم علیہ السلام چپ کر کے واپس ٹر پے، بنن لگیا بیوی نال بھی کوئی گل نہیں کیتی، ٹرے۔ حضرت ہاجرہ پچھو آواز چا دیتی، ابراہیم مرضی نال چھوڑی بیندا ایتھے، اپنا فیصلہ ہی یا کہ ہوری دا فیصلہ ہی؟ ابراہیم علیہ السلام نے آکھا اے مینڈا فیصلہ نہیں، جس اسماعیل عطا کیتا اے فیصلہ اس سے دے، یعنی کینڈا جی پلے نہ گھنو اللہ دے بندے ہو، کینڈا نہ گھنن لگے ہو، کینڈا فیصلہ اے گل اما ہاجرہ دے کان وچ پئی نا، با فیصلہ اس دے، اس میری ماں دا میرے رب اتے یقین تے بھروسہ ویکھو، تے ذرا تسی تے میں تصور کراں ساڈی اے پوزیشن ہوے تے اساں بیوی تے بچے نو چاہے ایسی جگہ تے چھڑاں بس چپ کر کے ٹر پواں، انہاں دی پوزیشن کے ہو سی؟ سمجھیندے پہ میری گل کے کوئی نہیں جی؟ کوئی نہیں، تسی گل سمجھی کوئی نہیں میری، سمجھو آ تو تسی
کم از کم کنڈ کھرکن لگ پوا. ابراہیم علیہ السلام جے اسماعیل عطا کرن آلے دا حکم ہے نا وت وانج من تیری بھی ضرورت کوئی نہیں. اے ہے اللہ دی ذات تے عقیدہ تے بھروسہ تے یقین اس دی ذات تے. ابراہیم علیہ السلام رہندے پہ کمال خدا دی قسم پتر نو تے بیوی نو بٹھایا تے ابراہیم علیہ السلام پچھائیں مڑ کے بھی نہیں تکا. بکیڑی حال چل نہیں تکا پچھائیں مڑ کے. او پہاڑی تے چڑھا, پہاڑی تو چڑھ کے اگاں لمن لگا بات آدھا اللہ دے دربار ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. اے میرے پالنہارا اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. میں اپنی بعض اولاد نو اے من تبعیضی ہے, میں اپنی بعض اولاد نو چھوڑی ویندئی اس جگہ تے بواد غیر ذی زرع عند بیتک المحرم, ایک ایسی جگہ تے ایسی وادی وچ جڑی وادی بواد غیر ذی زرع جڑی زراعت والی وادی کوئی نہیں, جتھے دانا کوئی نہیں اگدا, گھاس دا تنکا بھی نہیں اگدا, آبادی کوئی نہیں, قرب و جوار وچ بھی آبادی کوئی نہیں, تے تیرے محترم گھر دے کول چھوڑی ویندا. کیوں چھوڑی ویندا وا؟ اے ہن میں گل کرنا چاہندا, ذرا توجہ کرنی. ابراہیم علیہ السلام کیا اس واسطے چھوڑی ویندن کہ مولا انہاں ٹکر دیویں رج رج کے, انہاں مال بہوں سارا دیویں, انہاں جائیداد بہوں ساری دیویں, انہاں فلاں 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 دنیا دیاں فلاں فلاں چیزاں انہاں عطا کریں؟ نہیں مسلمانوں نہیں. ابراہیم علیہ السلام سب تو پہلی جڑی گل پہ کریں دن میں اتھے چھوڑی ویندا اس واسطے کہ میری اولاد نماز نو قائم کرے. معلوم ہویا ابراہیم علیہ السلام نو اپنی اولاد دی رزق روزی نہ لو, پہلے انہاں دے دین دی فکر. اج سن بھی چاہیے کہ کراں اپنی اولاد دے بارے اسا متفکر ہوندیاں خیسن کتھو ہاں ماں پہ وجنن ہاں وت کوئی شے جمع کراں پیچھے دھیاں پتر شودے سوکھے تیسن. اسان اس چیز دی فکر ہے لیکن اس چیز دی فکر کوئی نہیں میرا پتر دیندار ہے, میری بیٹی دیندار ہے. دین کتنا کجے, شریعت تے کتنا کجے عمل ہو رہا, خدا دے دین والے پاسے کتنے کجے لگے ہوئے, اس دی فکر ہے سن. او برامو چلو وہ تھلائیں تکن لگ پو جو اتائیں گل نو کریں دیتا. ابراہیم علیہ السلام نو پہلی فکر اس سے گلہ دی کہ میری اولاد دیندار ہوئے. اور یقین کرو اگر اس چیز دی فکر نہ کر سانا تسی تے میں کل کے ہو سی, تسی تے میں انہاں واسطے سونے دے پہاڑے بن کے لگے بنیا.
اگر اساں انہاں دے دین دی فکر نہ کیتی کل تسے تے میں تے موت آمنی کے کوئی نہیں جی ہاں وت موت آئی پئی ہو سی تے پتر پچھے بکھرا کھلوتا ہو سی اس نو جنازے دی دعا بھی نہ آندی ہو سی بات تو تے میں پہاڑا پورا بن کے سونے دا انہاں واسطے چھوڑ بنیا چنگا کم کر کے بہندے پیاں کے خیال نے گل وچ ذہن وچ آ گئی ہے حضرت یعقوب علیہ السلام دا ایک پتر بنیا پہ آیا جانو کہ نہ آیا اس دا جی آئی قصہ تو تمہیں یاد ہو سی قصے کہانیاں تسی ڈاڈے یاد کریں دے حضرت دا بیٹا گم ہویا پھراواں گم کیتا گیا قافلے والے گھن گئے مصر دی منڈی چ وکا وقت زلیخا دے مکان وچ رہیا الزام لگیا وقت بری ہویا وقت جیل وچ ٹر گیا وقت جیل تو بعد رہا ہویا وقت بادشاہ مصر دا بنیا وقت بھرا گئے غلہ گنن واسطے دو ترے واری گئے وقت مڑ کے آئے اللہ دا حکم جدو آ گیا کہ ہن اپنے آپ نو ظاہر کر دیو اتھو بندیاں قمیض چوائی یوسف علیہ السلام نے کہ اے گھن منجو نہ دسا با تواڈے والد دی بینائی چلی گئی تواڈی جدائی وچ روندیاں او قمیض گھن کے ٹرا قرآن مجید وچ اللہ پاک فرمائندے ادو قمیض ٹری ادے یعقوب علیہ السلام کنان وچ بہ کے آکھ دین انی لاجد ریح یوسف لولا ان تفندون یار کدے تسی ماں وڈیری عمر والا نہ آکھو تفندون دا معنی میں بڑے ادب نال کرن لگا ویسے اس دا لغتاً معنی بڑا اوکھا جا کیونکہ پیغمبر دی ذات ہے اس واسطے بڑے ادب دا معنی کرن لگا تسی ماں کدے وڈیری عمر والا نہ آکھو تے آدھے نا وڈیرے ذرا بھول چک بیندن انج نہ آکھو تا انی لاجد ریح یوسف میں اپنے پتر یوسف علیہ السلام دی خوشبو آندی پئی ایک گل میں چھڑ کو پوچھنا کنان تو مصر دا رستہ مہینے دا رستہ تے جس کھوہ وچ یوسف علیہ السلام رہے اس دا فاصلہ حضرت یعقوب علیہ السلام دے گھروں 9 کلومیٹر دا ای نیڑے کہ مصر نیڑے یار کو پچھلے بھرا بھی بول پاؤ کیوں جی ایک کھوہ نیڑے ہے کہ مصر نیڑے کھوئے چ رہے یوسف علیہ السلام تے حضرت یعقوب علیہ السلام روندین پتہ جی کوئی پتہ نہیں نہ خوشبو آئی نہ پتہ لگا تے مصر تو قمیض چلی تا دن انی لاجد ریح یوسف اللہ ایک گل دسی بلکہ خود حضرت یعقوب علیہ السلام نے فرمایا بس ساڑی مثال انجے نے جنجے آسمان دی بجلی چمک دی آسمان تو بجلی چمکے تا ساری شے روشن نہیں تھی ویندی او گئی تو ہر شے اندھیرا ہے سن بھی اللہ دس سکتے تا روشنی تھی ویندی نہ دسے تا پتہ سن بھی کوئی نہیں لگتا معلوم ہویا عالم الغیب کس دی ذات ہے ذرا اچھا آکھو صرف اللہ ہی دی ذات ہے جڑی عالم الغیب ہے علم الغیب ایک خاصا اللہ دی ذات دا کسے اور ہستی وچ اے نہیں پایا ویندا بہرحال وہ قمیض آئی یوسف علیہ السلام دی قمیض پہنچی کنان حضرت یعقوب علیہ السلام دے گھر اس بیٹھک کے جتے بیٹھے آئی گل میری ہن ذرا میں ربط میں لان لگنے پچھلی گل دا
حضرت یعقوب علیہ السلام انج نہیں پوچھا میرے پتر کیڑے حال ہے، میرے پتر کو رزق کتنا، میرے پتر دا مکان کوئی ہے کہ نہیں، میرے پتر کو شادی کیتی ہوئے، کو پوترے پڑ پوترے میرے پتر دے ہومن، میرے پتر دی کوئی جائیداد، کوئی میرے پتر دا اتھے بنگلہ، کو کوٹھی، کوئی کاروبار، کوئی کے نہیں پوچھا نہیں پوچھا نہیں پوچھا۔ ذرا تسی تے میں تصور کراں ساڈے پتر کو جے کوئی دور پتر رہندا ہوئے تو اس کو کوئی بندہ آوے، تسی تے میں سب تو پہلے کے پوچھ دیاں؟ کوئی ایک گل تو یار تسی بھی کرو چاہو، وہ حلوہ تک کھویسن ہی کھویسن نہ، کوئی ایک گل تو کرو چاہو کھویسن انشاءاللہ۔ اسی یہ پوچھانا جی میرا پتر کن جایا کہ جی حال ہے، چاہے تنخواہ کتنی، اس کو بچت کتنی، یہ پوچھاں جی۔ یعقوب علیہ السلام ایک بھی نہیں پوچھی۔ 40 سال گزر گئے روندیاں روندیاں، تے پتر دی جدائی وچ اکھاں دی بینائی بھی چلی گئی۔ وب یزت عینا من الحزن فہو قدیم، اندر اندر گھٹیندے رہے اپنے غم نو، نہیں پوچھیا اس کو کیڑی شے وے کیوے۔ تفسیر کبیر اٹھاؤ امام رازی رحمت اللہ علیہ دی، وہ فرمیندن حضرت یعقوب علیہ السلام نے دنیا دے معاملے کچھ بھی نہیں پوچھا۔ حضرت نے سب تو پہلے پوچھا تو جے آیا میں دس میرا پتر کیڑے دین تے آئی، میرا پتر کیڑے دین تے آیا۔ وہ آکھن والا، وہ کنیز لے کے آمن والا، وہ بشیر خوشخبری لے کے آمن والا، اس آکھیا علی دینک و دین آبائک ابراہیم و اسحاق، جی وہ تہاڈے دین تے آئی، اپنے آبا و اجداد حضرت ابراہیم دے دین تے، حضرت اسحاق علیہ السلام دے دین تے آئی۔ حضرت یعقوب علیہ السلام ایک گل سنی نا، آپ نے فرمایا قد تمت نعمت، آپ نے ارشاد فرمایا جے پتر میرا دین تے آئی نا تب اللہ دی نعمت دا اتمام ہو گیا، اج اللہ دی نعمت کامل۔ تو ابراہیم علیہ السلام اولاد چھوڑی اتھے بے وادن غیر ذی زرع، کیوں چھوڑ کے آندے پہ؟ ربنا لیقیموا الصلاۃ، ای میں چھوڑی بیندا اس گھر دے کول تاں جے نماز نو قائم کرن، فجعل افئدۃ من الناس تہوی الیہم، لوگاں دے دلاں نو اللہ اس پاسے موڑ دے، وت وت انہاں دے دلاں وچ محبت اجاگر کر دے اس جگہ دی۔ وت ہن تیسری جگہ تے ون کے کیا دن ورزقہم من الثمرات، اے میرے پالن ہارا اے جڑی میں باز اولاد چھوڑی ویندا انہاں روزی دیویں تا پھلاں دی روزی عطا کریں۔ ذرا تعجب دی گل ہے، علاقہ بے وادن غیر ذی زرع نے، زراعت کوئی نہیں، زرعی زمین کوئی نہیں، پانی دا بندوبست کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام رزق دی دعا پہ منگ دین تے آدن اللہ پھلاں دی روزی انہاں دیویں۔ مسلمانوں ابراہیم دے اندروں نکلی ہوئی انہاں ساریاں دعاواں نو اللہ نے شرف قبولیت عطا فرمایا۔ میں عرض کرنا چاہتا ہوں ابراہیم علیہ السلام اپنی اولاد نو اتھے چھوڑیا تا اس تربیت واسطے چھوڑیا، ہاں بت او اپنا او بچہ اپنے باپ تو الگ ہے، ماں دے کولے، ماں پرورش پئی کریں دیئے، ماں پئی اس دی تربیت کریں دیئے، ماں سکھیں دی پئی اپنے پتر نو سکھیں دی رہی تربیت کریں دی رہی۔ اے ماں دی گود مدرسہ بنی پئیے، مکتب بنی پئیے، اے سکول بنی پئیے، تربیت گاہ بنی پئیے۔ اے پتر سکھدا پیا اسے ماں دی گود دے اندر جی بڑے دا حیا کنجے کرنا ہے، ماں باپ دا ادب کے کرنا ہے، والدین دا حکم کنجے مننا ہے، جی اللہ دی شریعت تے کنجے چلنا ہے، رب دے حکم دے سامنے سرے تسلیم خم کنجے کرنا ہے۔ اے ماں تربیت پئی کریں دی پتر دی، باپ گھر
گھر وچ کوئی نہیں گل میری ذہن وچ رکھا ہے ماں پڑھی ہوئی ہوے بچی پڑھ گئی تا خاندان پڑھ گیا اس واسطے کہ اس تربیت کرنی ہے اگلی اولاد دی اس نسل نے پرورش پاونی ہے اس سے دی گود دے اندر اس سے مکتب دے اندر اس تعلیم حاصل کرنی ہے حیا دی تے شرم دی ہاں جی انہاں چیزاں دی پردے دی تعلیم اس اتھوں حاصل کرنی ہے انہاں ساریاں چیزاں نو او ماں تربیت پئی کرین دی ہے عرصہ گزردا پیا ہے کچھ عرصہ گزریا ادو اسماعیل علیہ السلام ہن بھجن دھرکن دے قابل ہو گئے نے اس عمر نو پہنچ گئے نے کہ چلت پھرت ہومن لگ پئیے اے ادو اس عمر نو پہنچیا ہے ادو ابراہیم علیہ السلام نو خواب آیا ہے کہ میں خواب وچ اپنے پتر نو ذبح پیا کریندا واں میرے بھائیو ابراہیم علیہ السلام خواب ویکھیا ہن لوگ تا دن ہنج کیتا تے انج کیتا ساری اسرائیلیات یہ سارے قصے کہانیاں نے ابراہیم علیہ السلام خواب ویکھ کے ٹر پے نے سدھے اسی جگہ لے پاسے جتھے پتر تے بیوی نو چھوڑ کے گئے ہیں اس جگہ تے پہنچے نے ہن پتر بھجن دھرکن والا ہویا کھلوتا ہے جی کم از کم 9 10 11 سال دی عمر نو پہنچا کھلوتا ہے اس دے کول آئے نے تے آ کے سب تو پہلے اور کوئی گل نہیں کیتی انج نہیں کہ میں تواڈے واسطے فلانی شے گھن کے آیا فلانی شے لے کے آیا اے میں مجرا شام تو تواڈے واسطے تحفہ لے کے آیا نہیں ابراہیم علیہ السلام سدھے پہنچے نے پہنچ کے کیا دینے یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری آنیا نالا دن میرے پترا میں خواب وچ ویکھیا میں تن ذبح پیا کریندا واں آخر پتر بھی تا پیغمبر دا وے پیغمبر دے پتر نے اپنے باپ دی گل سنی ہے سمجھ گیا ہے میرا باپ اللہ دا نبی ہے تے نبی دا خواب وہی ہوندا نبی دا خواب ہر کہندے خواب نہیں اج کل تو لوگ آدھے میں خواب دیکھا تے ہنج تھیا تے خواب آپریشن پہ ہوندے دلاں دے خواب آپریشن پہ ہوندے پتیاں دے خواب آپریشن فلانے پاسے تے فلاں ایڈیاں کتاباں لکھیاں گئیاں انہاں تے خواب ہی خواب لکھے پے نے یاد رکھ کے نو خواب پیغمبر دا وہی ہوندا ہر کسے دا خواب وہی ننے ہوندا ابراہیم علیہ السلام دا بیٹا جاندا ہے میرا والد اللہ دا نبی ہے تے او آکھ دے پے نے انی ارا فی المنام انی اذبحک میں تن ذبح پیا کریندا واں فانظر ماذا تری اے میرے بھائیو ہن تساں اپنے تصور تے تخیل دے اندر لے لو اس بچے دی تربیت اس ماں نے کیتی ہے اس ماں دے مکتب وچ پرورش پائی ہے اس ماں دی تربیت گاہ وچ اے بچہ تربیت یافتہ ہو جائے ابا پیادا میں تن ذبح پیا کریندا واں او سمجھیا ہے وہی ہے میں ذبح ہومنا ہے بچہ کیا ہے ابا جی ان کرو افعل ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین ابا جی کر گزرو جس گل دا تہن حکم کیتا گیا ہے باقی رہ گیا مینڈا معاملہ میں اگرچہ کہ سن دے لحاظ نال عمر دے لحاظ نال تا میری عمر چھوٹی جئی ہے لیکن میں اس معاملے تے صبر کرے ساں ہاں جی اپنی گردن تے چھری جے چل سی تا آخر تکلیف تا ہومنی ہے ستجدنی انشاءاللہ اگر میرے اللہ نے چاہا تا تساں میں صبر کرنا لا پیسو میرے بھائیو میں گل اتھے تک کیوں گھن کے آیا اے گل دسنا چاہندا ماں جے ماں پڑھی لکھی ہوئے دیندار ہوئے اس دی اولاد جس دی گود وچ پرورش پاون والی اولاد بھی دیندار ہوندی ہے ہن ویکھو اس پتر نو اے پتر ماں دی تربیت گاہ دا تربیت یافتہ بچہ ہے والدہ دے میں تن ذبح کریندا واں وعدہ ذبح کر چا
ابا میں تا خوشی خوشی ذبح ہون واسطے تیار ہاں اے ہن ذبح ہون واسطے تیار ہے اے ماں دی تربیت دا اثر ہے تساں بھی کدیں گزردیاں سکولاں تے ایک شعر لکھا ہویا ویکھا اسی اتھے لکھا پیا ہوندا یہ فیضان نظر تھا لکھا پہ ہوندہ نا دیواراں تے یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی ماں میں دسیندہ ماں اے مکتب دی کرامت بھی ہے وے فیضان نظر بھی ہے وے تو اپنے مکتب والے پاسے چھٹکی ویندے میرے کولو پوچھ علامہ اقبال آکھنا کے چاندائی مرحوم وہ آکھنا چاندائی یہ مکتب کی کرامت یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی ہاں اے فیضان نظر ابراہیم علیہ السلام دا اے مکتب اما ہاجرہ دی گود اے مکتب کیڑا ہے اما ہاجرہ دی گود آئی اے اس گود دا تربیت یافتہ ہے اس گود دا تربیت یافتہ ہے اس دی تربیت اثر کر گئی ہے ہاں جی اگر ماں دیندار ہوئے اولاد پرورش پاندی ہے او دین دی نسبت نال دینی نقطہ نگاہ نال دین دے منہاج تے اپنی اولاد دی تربیت کریں دیئے اس واسطے میں عرض کرنا چاہتا ہوں مسلمانوں بچیاں دی بنسبت بچیاں دی دین دی تعلیم ضروری ہے اس واسطے کہ اس دا پڑھ ونجنا پورے خاندان دا پڑھ ونجنا اج اسان کوئی فکر نہیں اولاد دی جدے بیندی پی بہرا روی دا شکار ہوندی کوئی پتہ نہیں تربیت کر رہی حضرت مریم وہ خاتون ہے جیڑی اجے ماں دے پیٹ چائی تا والد فوت ہو گیا حضرت عیسیٰ علیہ السلام دی جیڑی والدہ محترمہ ہے نا حضرت مریم اجے ماں دے پیٹ چائی تا والد فوت ہو گیا انہ دی ماں نے وقت نظر مننی ہائی نظر تو جاننے ہو نا کوئی نہ جاننے ہی بکرا فلانے بزرگ دے نام دا ہن سمجھ آئی نے کہ کوئی نہیں آئی پرانے زمانے تم یہ شفتور تے ویندے ہن پتہ نہیں کتنے ویندے ہو اے فلانے دے نام دا اے فلانے دے نام دا اور میرے مسلمان بھائیو اے رزق دیون والا کون ہے اے دمبے تے بکرے تے گائیاں دیون والا کون ہے دیون والا اوے تو جس ویلے تسی دیو نا تا کس دے نام تے دتی کرو اللہ تو سوا پیر پیغمبر نبی ولی غوث کتب ابدال اوتار 11ویں والا غوث پاک کوئی بھی ہوے کسے دے نام تے نہیں دیونا جدوں بھی دیونا ہے تا کس دے نام تے دیونا ہے جی اللہ دے نام تے دیونا ہے حضرت مریم دی ماں بھی نظر پہ منے دیئے رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انکا انت السمیع العلیم اللہ میں نظر پئی منین دیئیں جو کچھ میرے پیٹ دے اندر ہے ہن اس ماں دے دل وچ ہے اللہ میں پتر دے سی میرا پتر پیدا ہو سی بت وڈا ہو سی میں اس پتر نو اللہ دے گھر دی خدمت واسطے وقف کر دے ساں کس گھر دی خدمت واسطے جی ٹھوکا لے ناراض نہ تھے وائے تو سنال ویسے بھی میں بڑی محبت ہے ہیڈی سونی مسیت اللہ تو آڈے اس محنت نو قبول فرمائے آمین آکھو چاہ لیکن میں اگی بھی ایک باری آ کے گل کی اجوت پہ کریں دا مسیتاں سونیاں ٹیلاں نال سنگے مرمر نال لیٹاں نال
جی انہاں ہیجے خوبصورت دروازیاں نال مسیتاں سونیاں نہیں لگدیاں، ہاں اے انہاں نال سونیاں لگدیاں کہ اے مسیتاں نمازیاں نال بھریاں ہوئیاں۔ کیوں جی؟ مسیت سونی تو آئی لگدی نا کہ مسجد نمازیاں نال بھری پئی ہوئے، مسجد دی درسگاہ وچ ہو بچے خدا دا قرآن پڑھ دے پے ہومن، صبح بھی قرآن دی آواز آندی پئی ہوئے، شام نو بھی قرآن دی آواز آندی پئی ہوئے، اللہ دا گھر ہستا پیا ہوئے نمازیاں نال۔ اللہ اکبر اللہ اکبر۔ بعض اسلاف دے واقعات پڑھی دن نا، یقین کرو کہ آزان ہوئی انہاں دے جسم تے کپ کپی تاری تھی رہ دی، کپ کپی کمن لگ پوندے آزان ہو بنجے تے جتھے کوئی جس کم میں کھلوتا اتھیں چھوڑ کے سدھا اللہ دے دروازے تے پہنچ رہتا ہے۔ اتنا خوف پیدا ہوندہ انہاں دے دل دے اندر۔ ایک کدے سڈے دل جی پیدا ہویا، آزان ملدی مسیت ملدی پا جی، اسی پانی لائی کھلوتے ہوندیاں، پانی لیندے راندیاں تے مسیت شدی ترس دی راندی ہائے ای نمازی آویا تے نماز پڑھ ونجیا، اسی نہ کریں دے نا میرا بھائی بحیثیت ایک مسلمان ہومن دے بانگ ملے، اج خدا دے گھر وچ بیٹھے ہیں تسی بھی تے میں بھی، میں نال نہیں بچو دلو اس نال عہد کراں یا اللہ بس تیرا ہوکا آیا بانگ ملی اسی سارے دھندے چھوڑ کے تیرے گھر وچ آوساں انشاءاللہ، آکھو انشاءاللہ۔ رب انی نظرت لک ما فی بطنی محررا، ربا میں نظر منیں دیاں اللہ کا تیرے نام دی جے کچھ میرے پیٹ چ میں تونڈے نام تے آزاد کر دے سان تے تیرے کول دعا پئی منگ دیاں انکا انت السمیع العلیم، ساریاں دیاں سنن والا وی تو کلا ہے تے ساراں دے دلاں دے راز جانن والا وی تو کلا ہے، دلاں دے حال وی تو جاندا ہے تے ہر ایک دیاں پکار کوئی اندر کوٹھے چ بہ کے پکارے یا باہر نکل کے پکارے، دن چ پکارے یا راتی پکارے، اندھیرے چ پکارے یا اجالے چ پکارے، ہاں جی تہ خانیاں وچ بن کے پکارے یا چھتاں تے کھلو کے پکارے، ظاہراً پکارے یا باطناً پکارے، اچھی آواز نال پکارے یا جھکی آواز نال پکارے، ساریاں دیاں پکاراں نو سنن والا انکا انت السمیع، ساریاں دیاں دعاواں نو سنن والا کلا اچا اللہ دا نام اچا گنو، جیڑا جیڑا اچا کی سی اساں حلوہ 2 واری دساں، ساریاں دیاں آوازاں نو سنن والا تے دعاواں نو سنن والا کلا العلیم، تے دلاں دے راز تے حال جانن والا بھی کلا اللہ ہے۔ او ماں نظر منیں دیے اللہ دی شان ہے، اللہ نے بجائے پتر دیون دے بچی چا دتی تھی چا دتی اللہ پاک نے، او وہ اماں کے آدھی امرات عمران او آدھی میرے پالن ہارا، فلما وضعتها قالت رب انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت وليس الذکر كالانثى وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم۔ مولا میرے دل چھائی بچہ پیدا ہو سی تے جم پئی بچی وقت تو قبول کر گن، اللہ فرمیندن میں وقت اس نو قبول کیتا تب بے احسن اچھے انداز نال قبول کیتا، دوسریاں بچیاں سال جتنیاں بڑیاں تھیندیاں، حضرت مریم ایک دن اتنی بڑی تھی گئی۔
پھر یا مریم ہے، اس دی تربیت ہوئی زکریا علیہ السلام دے کول۔ حضرت زکریا علیہ السلام بیت المقدس دے امام ہے، اتھے تربیت ہوئی، بکھرا کمرہ، سیڑھیاں چڑھ دیاں، اتھے کمرہ بنائی، کسے دی آمد و رفت کوئی نہیں اتھے، صرف زکریا علیہ السلام تربیت فرمائیں دے۔ ایک داڑے آئے نا کہ حضرت مریم دا بوا کھول کے اندر تکت، او بے موسمی ہر شے پئی ہوئی۔ زکریا علیہ السلام پوچھن لگے انا لک ھذا، ایک کتھوں آئے نے، موسم کوئی نہیں، انا زمانیہ بھی بن سکدا تے مکانیہ بھی بن سکدا ہے، اے موسم نہیں، یا ساڈی فلسطین دی منڈی وچ انہاں دا کوئی موسم نہیں، اے پھل موجود کوئی نہیں، توندے کول کتھوں آ گئے؟ اے میرے بھائیو، تربیت ہوئی کھلوتی ہے، تربیت، او تربیت کے پئی دسیندی ہے، اس تربیت دا اثر پہ ظاہر ہوندا ہے۔ حضرت زکریا علیہ السلام پوچھتے نے انا لک ھذا، قالت هو من عند اللہ۔ حضرت مریم کو پوچھ دین کتھوں آئے نی، او فرمیندیاں ہوا من عند اللہ، ایک کہے بھیجے نے جی، اللہ بھیجے نے، اللہ نے بھیجے نے، اے اس ذات نے بھیجے نے جڑی ذات موسماں دی محتاج کوئی نہیں، وہ جس طرح چاہے بے موسمے دیون لگ پوندا ہے، بے موسمے۔ اتھے انہیں گل سن گنا ہے، اے تا تربیت دا اثر ہویا۔ حضرت زکریا علیہ السلام دی عمر اس ویلے پہنچی کھلوتی ہے، تقریباً 120 سال دی عمر ہوئی کھلوتی ہے۔ زکریا علیہ السلام تکا اج مریم کول تا بے موسمے پے ہوئے نے، موسم تا میرا بھی اولاد دا کوئی نہیں، پر گھر میں میری اولاد کوئی نہیں۔ ہنالک دعا زکریا ربہ، اتھیں پیروں تے کھلوتیاں زکریا علیہ السلام نے پکاریا اپنے رب نو، تے رب نو کیا دن میرے پالن ہارا، مینڈا ویڑا بسدا کوئی نہیں، میری جھولی سنجی تھی پئیے، میری جھولی نو بھر دے میرے اللہ، تے جھولیاں دا بھرن والا بھی صرف تو نے، تیرے تو سوا اے جھولیاں نہ کوئی ہریاں کر سکدا ہے نہ کوئی بھر سکدا ہے۔ کو گل سمجھو، کوئی نہ سمجھے۔ تو سیڑھیاں بساں نکل دیاں نہ کہیں زمانے ہاں دا تو میں پتہ کوئی نہیں، اس ویلے میں بھی سفر کرنے ہوں بساں، وہ وقت سویرے سویرے وہ قوالی لینا ہوں دیا، وہ دا بھر دو جھولی میری، تے تسی بڑے مزے نال سن دے ہوں دے ہو۔ میں کئی باری ڈرائیور یار بند کرو، وہ آدھا مولوی حیا کر قوالی لگی پئی، اس تو بھی روکیں دے ہو، یعنی وہ سمجھنے قوالی قرآن ہے۔ تو میں عرض کر رہا جھولیاں کون بھریندا؟ اس بے وقوف نو کہیں آکھا بھی جھولیاں فلانا بھر دیندا، تے وقت تساں بھی سر مرین دے ہوتے واہ سبحان اللہ کمال دی گل پہ کریندا۔ میرے بھائی زکریا علیہ السلام ہنالک دعا زکریا ربہ، میں ڈر بھی لگدا پیا قراء حضرات بیٹھن کدیں قرات دی غلطی دا کر جاں۔ ہنالک دعا زکریا رب، کیا دن رب حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ زکریا علیہ السلام آدن میرے پالن ہارا، میں مرادی مانا پیا کرندہ، موسم تا میرا بھی کوئی نہیں، عمر 120 سال تھی کھلوتی ہے، پر 120 سال دی عمر تک جدو دا میں بالغ ہویا ماں منگن لگدا ماں تیرے کولو، منگدان دا میرے گھر اولاد کوئی نہیں، اس ساری زندگی اولاد منگیے تا صرف تیرے کولو منگیے، تیرا دروازہ چھوڑ کے کہیں ہوری کول تا کوئی نہ گیا۔ میرے پالن ہارا حبلی مل
لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ اللہ میں عطا فرما دے، میں عطا فرما دے، اس واسطے تیرے کولو پہ منگنا کہ انک سمیع الدعاء، بے شک صرف تو ہی اے میں ہر ایک دیاں دعاواں دا سنن والا، پکاراں دا سنن والا۔ میرے بھائیو، اس بچی دی تربیت ہوئی ہے، اس بچی دی تربیت دی نسبت نال اس نال جڑا کام تھیا ہے، زکریا علیہ السلام او ویکھیا اپنے اللہ نو سدن لگ پے، پر اللہ نو سدیا تا اللہ فیصلہ چا کیتا میں تن پتر دیندا واں۔ اللہ پاک فرمایا منجو زکریا علیہ السلام نو خوشخبری دیو چا، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیہ۔ پتر بھی دیندا پئی، لوگاں دے گھر پتر جم دین تے لوگ پیراں کول نام رکھواون ویندن، مولویاں کول نام رکھ ویندن، وڈیرے نام رکھیندن، چاچے مامے نام رکھیندن، ماسیاں پھپھیاں آندیاں نام رکھیندیاں۔ اللہ فرمایا زکریا میں تن پتر دیندا پیاں، پتر بھی دیندا پیاں تے نام رکھ کے دیندا پیاں، تیرے پتر دا نام بھی میں پہ رکھیندیں۔ سبحان اللہ، پتر بھی دیندا پیاں، نام رکھ کے دیندا پیاں، تے وڈا تھی سی تو میں اس نو اپنا نبی بھی بڑھا۔ بہرحال تھوڑا وقت موں سارا لے لیا تے حلوہ بھی ٹھڈا تھیندا پہ ہو سی، تسی وچوں پہ پریشان ہو سو، ادھے تے وچوں میں تک کہنا پیاں ستے پہ نیندر ماں بھی آئی وطنی تھکا ٹوٹے ہیں، لیکن میرے بھائی دا خلوص آئی، یقین کر میں بڑی خوشی ہوئی۔ انہیں جس لئے آکھا میری بچی قرآن پڑھیا جی تو ساں آمنا، میں کہا جی ضرور آساں، ویسے محنت اپنا گھر ہے ضرور آساں۔ یہ میں بہت بڑی خوشی ہوئی کہ بچی بھی قرآن دے پڑھن تے اس دے والد نو کیڑی خوشی ہوئی ہے۔ اللہ کرے اللہ اے خوشیاں ہر والد نو نصیب کرے، اچھی آمین آکھو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم۔ اللہم انا نسألک العفو والعافیت والمعافات الدائمۃ فی الدین والدنیا والآخرہ۔ یا اللہ جس طرح میرے بھائی دی بچی قرآن پڑھیا، ہر ایک بھائی دی بچیاں نو قرآن دی تعلیم تو زیور دو آرستہ فرما۔ یا اللہ ساڈے بچے بچیاں نو دیندار بنا، بے دینی کو ساڈے بچیاں کے بچیاں دی حفاظت فرما۔ یا اللہ ساڈیاں بچیاں نو حیادار بنا، با پردہ بنا، شرم و حیا دا پیکر بنا۔ ساڈے بچیاں نو اے اللہ 5 ٹائم مسجد دا نمازی بنا۔ یا اللہ دین آلہ بنا، دیندار بنا، دین تے چلن آلہ بنا۔ اساں ساریاں نو یا اللہ دین اسلام تے چلن دی توفیق عطا فرما۔ یا اللہ باران رحمت عطا فرما، خیر نہیں تے رحمت نہیں بارش عطا فرما۔ یا اللہ ساڈیاں گناہاں نو معاف فرما، ساڈیاں قصوراں نو معاف فرما، ساڈے تے آمن والیاں مصیبتاں کولو ساڈی حفاظت فرما، تکلیفاں کولو حفاظت فرما، بلاواں کولو حفاظت فرما۔ یا اللہ معصیت وچ گرفتار نہ فرما، یا اللہ معصیت وچ گرفتار نہ فرما، سن معصیت تو پناہ عطا فرما۔ یا اللہ اساں ساریاں دا آمنا بیٹھنا سننا سناونا قبول و منظور فرما۔ اللہ اپنے اس گھر نو باقی گھراں دے نال آباد فرما۔ یا اللہ نمازاں نال آباد فرما، قرآن دی تلاوت نال آباد فرما، ذکر اذکار نال آباد فرما، قرآن دی تعلیم نال آباد فرما۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الأمی و آلہ وبارک وسلم، صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و اصحابہ اجمعین۔